والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسان را پیر کامل کاملان را رہنما ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام الصلاة والسلام علیکہ یا رسول اللہ والا آلکہ مل کے دوسری پڑھو شدید سردی ہے اور سردی دے وچ جنہ بندہ بلند آواز نال درود پاک پڑھے گا انشاءاللہ تعالی انسان دی طبیعت مزاج باڈی ہے خون حرکت چا جاندا ہے تے سردی لگنی ہٹ جاندی ہے مل کے درود شریف پڑھو تاکہ خطاب دی ابتدا کریے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا اچائے گھرانہ غوث پاک دار مل کے پڑھ لئیے سرکار غوث اعظم کی شان اچائے گھرانہ غوث پاک دار پڑھ لو اچائے گھرانہ غوث پاک دار بولو اچائے گھرانہ غوث پاک دا کملی والا نانا غوث پاک دا تے اولیاء سارے دنیا دے سارے دنیا دے گاندے نے ترالا غوث پاک دا پڑھ لو گاندے نے ترالا غوث پاک دا مزہ تا ہونا جو سارے مل کے ذکر کیتا گاندے نے ترالا مائک دی گین کھولو دوروں آواز کیا کرے گاندے نے ترالا غوث پاک دا
کملی والا نالا غوث پاک دا ایکو ڈیلے نہیں بند کرنا میں مائک دی گین کھولن دی گل کیتی ہے ہاں اچائے گرالا غوث پاک دا اچائے گرالا غوث پاک دا کملی والا نالا غوث پاک دا ایک میں نہیں منگتا میرا دا ایک میں نہیں منگتا میرا دا ہے منگتا زمانہ غوث پاک دا بولو منگتا زمانہ غوث پاک دا پڑھ لو منگتا زمانہ پاک دا کملی والا نالا غوث پاک دا آخر تے ہوندا نا ریپیٹ وغیرہ انہوں چلاؤ تے ٹل جاوے گی ہر مشکل تے ٹل جاوے گی ہر مشکل تسی لنگر پکانا غوث پاک دا لنگر پکانا غوث پاک دا تسی لنگر پکانا غوث پاک دا کملی والا لالا غوث پاک دا نہیں کام کرتا بے تے بن جاوے گی بگڑی تیری وی بن جاوے گی بگڑی تیری وی تو بن جا دیوالا غوث پاک دا بن جا دیوالا غوث پاک دا پڑھ لو بن جا دیوالا غوث پاک دا کملی والا نالا غوث پاک دا خیال رکھیے جی ہاں تے شافی ذرا ہونے گج بج کے تے شافی ذرا ہونے گج بج کے نعرہ ہونے لانا غوث پاک دا نعرہ ہونے لانا یار میلو مزہ نہیں ہوتا تسی جو ٹھرے بیٹھے ہو نا میں تو زیادہ موٹر سائیکل تے گھنٹے تے سفر کر کے آئے بیٹھے تے انج تے مزہ نہیں نہ ہوندا پھر بندہ بکلا مار کے بیٹھ جائے تے بولے ہی نہ پڑھو میرے نال تے شافی ذرا ہونے گج بج کے ایسے گین کنٹرول
ماحول چ رکھنا پورے خطاب تے تسی اج مینوں سکھاونا تے میں تانوں سکھاونا تے اج دی تقریر وچ انشاءاللہ آپریٹنگ پوری ہو جائے گی تے شافی ذرا ہونے گج وج کے نعرہ بس لانا غوث پاک دا پڑھ لو نعرہ ہونے لانا غوث پاک دا نعرہ ہونے لانا غوث پاک دا کملی والا نانا غوث پاک دا اچائے گھرالا غوث پاک دا پڑھ لو اچائے گھرالا غوث پاک دا کملی والا نانا غوث پاک دا قابل قدر دوستو واجب الاحترام بزرگوں نوجوانوں حضرت غوث العظم محبوب سبحانی قطب ربانی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ دے مضمون تے غالباً آج تیسرا جمعۃ المبارک شاید میں خطاب کرن لگا اور واقعاتی سٹائل تو انداز تو ہٹ کے پچھلے جمعے فذکرونی اذکرکم دا ایک زاویہ بیان کر رہا سا آج میں کرامت دا موضوع لے کے تواڈے سامنے پیش خدمت انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک سورۃ النمل آواز کھولنی سورۃ النمل آیت نمبر 40 تا تھوڑا جا حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے ٹھیک ہے انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک اے حضرت سلیمان علیہ السلام آپ دی کچہری لگی سی نہایت اختصار نال اشارہ کرنا ہے صرف اشارہ دے کے اگے چلنا ہے دربار سی پرندے حاضر جانور حاضر اور آپ دی فوج اندر جنات حاضر انسان حاضر آپ نے فرمایا مینوں شہزادی بلقیس دا تخت چاہیدا ہے کون ہے جڑا لے کے آوے 1500 میل دے فاصلے تے تخت سی کنے 100 میل دے فاصلے تے 1500 میل دے فاصلے تے تخت سی اللہ دا پیغمبر سی بیت المقدس دا ایریا سی جتھے جلوہ گر سن اور ملک سبا اوتھے شہزادی بلقیس دا تخت سی تے تخت سی محل دے 7ویں روم اندر اندر تو اندر اندر تو اندر اندر تو اندر تے شہزادیاں دے تخت جڑے نے وہ ایویں نہیں پئے ہوندے اوتھے سیکیورٹی سی شہزادی دا تخت سی محل دے اندر سی اور بڑا رئیس ملک سی جس ملک دی وہ شہزادی سی جیدی باغ دور انہیں سنبھالی سی اتھو تخت لے آنا سی فرمایا کون ہے جڑا تخت لے کے آوے قرآن کے اندر عفریت من الجن ایک جن اٹھ کے کھڑا ہویا پہاڑ جنہ ہوتا جسم سی تے جتھے بندے دی نظر جاندی علماء تفسیر بیان کردے نے اوتھے او دا قدم جاندا سی او دی رفتار دا یہ عالم سی انہیں کیا حضور میں لے کے آنا پوچھیا کنی دیر انہیں کیا تہاڈی اے مجلس برخاست ہون تو پہلے پہلے تخت تہاڈے قدماں چ حاضر کر دیاں گا صبح ویلے آپ دی مجلس ہوندی سی اور دوپہر ویلے تک وہ سلسلہ چلدا سی آپ نے کہا مینوں تے دے تو بھی پہلے تخت چاہیدا ہے پھر ایک اللہ دا ولی اٹھیا قرآن نے کیا الذی علم من الکتاب او دے کول کتاب دا علم سی تے کتاب پڑھائی نبی نے سی کتاب پڑھائی نبی نے سی نبی دا او شاگرد بھی سی نبی دا او صحابی بھی سی تے اللہ دا ولی بھی سی نبی دا صحابی بھی ہویا نا نبی تو کتاب پڑھی ایمان دیا نظرانال نبی نو ویکھیا علماء تفسیر نے آصف بن برخیہ دا نام لیا کہ او سی
اللہ دا ولی سی سلیمان علیہ السلام دا امتی سی امت سلیمان پیغمبر وچوں ایک اللہ دا ولی سی اللہ دے نبی دا صحابی سی اللہ دے نبی دا شاگرد سی کتاب دا علم سی اور علماء تفسیر بیان کردے نے کہ ایک علم ظاہر ہوتا ہے دوجا علم باطن ہوتا ہے اوتھے کیڑا علم سی ظاہر نہیں تصوف دی گل ہو رہی ہے علم طریقت دی بات ہو رہی ہے علم باطن دی بات ہو رہی ہے تصوف دی بات ہو رہی ہے کہ او جڑا علم سی نا او باطنی علم سی اچھا جد او دے کول علم سی اللہ دے نبی دا شاگرد سی اٹھ کے کھڑا ہویا تے عرض کیتی سونیا انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک میں تہاڈی بارگاہ وچ آنا آتی کا تیرے حضور حاضر کر دینا بہی قبل اس دے کہ این یرتد الیک طرفک مطلب کہ تیری آنکھ تیری نظر واپس پلٹ کے تیرے ول پھر مڑ کے جائے یعنی تیری آنکھ چپکن تو پہلے اے پلک بند کی تھی دھیان میرے سبحان اللہ ماشاءاللہ اجے بھی کئیاں بندیاں میں انی دیر چپ بھی ہو گیا انہاں ڈبے دی جان نہیں چھڈی ادھروں ویکھنا بند نہیں کیتا ایتھوں مینوں اندازہ ہوندا ہے کہ یہ بندے صرف صورت ہی لگے نے انہاں آکھنا ہلے گڈی چڑھیا نہیں بندہ میں تہاڈے لئی مضمون لے کے آنا پریشان نہ ہویا کرو خیر نہ جتھے بندہ بیٹھا ہوئے دھیان اوتھے رکھے تے میں کہنا میں تہاڈی تربیت کر رہا اے مینوں نہیں پتا کنا چر میری اس چیئر تے بیٹھ کے میں کنا چر ڈیوٹی دینی ہے میں کنا چر ڈیوٹی دینی تسی کنے چر آونا تے میں کنے چر آونا میں تہاڈی تربیت کرنا پیا بھی تقریراں صرف سر دا نہ نہیں ہوندا اللہ نے مجھے سر تو نوازیا بھی ہے میں سڑدا نہیں سر والےاں تو میرے کول آواز بھی ہے گلا بھی ہے تے کلام مینوں بڑا آندا میں تے ڈائریاں رکھنا 4-5 تے جمعہ پورا لنگ جانا ہے تے مینوں تیاری بھی نہیں کرنی پیندی مضمون ال توجہ دیا کرو اسی دین دا علم سکھنا نے جمعے دی نماز ویلے تے کئیاں ہونے آ جانا آدھا گھنٹہ لنگنا انہاں آ جانا دوڑدیاں نماز پڑھنی ٹر جانا میں پچھلے جمعے گل پیا کردا سا کہ شریعت دا علم سکھن دی نیت رکھ کے آن والے بندے انہاں دے قدماں وچ فرشتے پر بچھاندے نے فرشتے اسی نالے دین دا علم سکھنا ہونے ہیں نالے جمعے دی نماز پڑھنا ہونے ہیں دو کام کرنا ہونے ہیں ٹھیک ہے اے لوگ عزت آلے نے مقام آلے نے جڑے چسکا لین نہیں ہوندے مصطفیٰ دے دین اور شریعت دے قوانین سکھن واسطے آندے نے آکھو سبحان اللہ اچھا میں عرض پیا کرنا کہ اللہ دا ولی اٹھ کے کھلوتا انا آتی کا بھی قبل این یرتد الیک طرفک آنکھ سونیا بند کر کے واپس اج نظر کھلے گی نہیں آنکھ چپکے گا مڑے گی نہیں اینے کے وقفے وچ 1500 میل تو تخت چوک کے تیری بارگاہ وچ میں حاضر کر دیاں گا اچھا اے اٹھ کے گل کرن والا کون سی اللہ دا ولی سی نبی دا صحابی سی نبی دا شاگرد سی کتاب دا علم پڑھن والا تے نبی تو پڑھن والا طریقت دیاں گلاں تے تصوف دا علم تے علم باطن رکھن والا جتھے جن دی طاقت ختم ہوئی اوتھے اللہ دے ولی دی ایمان دی نبی دے شاگرد دی نبی دے صحابی دی تے اللہ دے ولی دی اوتھوں طاقت دی ابتدا ہوئی اٹھ کے آکھیا سونیا ہن اے کسے تفسیر وچ نہیں بھی آکھیا ہوئے پہلا تے مینوں ایڈریس دیو نا بھی او جا کے تخت چکنا کتھوں میں ہائے ہائے تخت چکنا کتھوں ہے نہ ایڈریس دیتا نہ ایڈریس پوچھیا نبی نے گل کیتی نبی نو پتا سی کہ میری مجلس اندر میرے پڑے ہوئے بندیاں وچ اینی طاقت ہے اینی قوت ہے میں انہاں وچوں باطنی کمال منتقل کیتا ہے کہ جے میں چاہا اکھ چپکن تو پہلے میرے شاگرداں وچوں شہزادی دا تخت لیان دی طاقت رکھن والے بیٹھے ہوئے تائیوں اعلان کیتا سی جن اٹھ کے کھلوتا فرمایا نہیں تو بہ جا انی بھی سانو جلدی تخت نہیں چاہیدا بھی محفل مکے تے تو پھر لے کے آویں ایڈا بھی جلدی نہیں چاہیدا دوجے آکھیا آنکھ چپکن تو پہلے آنکھ انج بند کیتی انج کھول لی شہزادی دا تخت آ گیا اے عقل نہیں مندی بولو عقل نہیں مندی تے جے نبی تو اے وقوع پذیر ہوئے تے اینو معجزہ کہندے نے جے ولی تو وقوع پذیر ہوئے تے اینو کرامت آکھیا جاندا ہے اور گل سمجھے چاہیے اچھا اے تسی سلیمان پیغمبر دا امتی تے جے میرے مصطفیٰ دا امتی ہوئے تے پھر او دی کرامت دا کی عالم ہوئے گا
لون گل شروع ہو گئی ہن تہاڈی سبحان اللہ تو مینوں سمجھ آ گئی تانوں میرے مضمون دی سمجھ آ گئی میں گل کی سمجھانا چاہنا حضرات مکرم سات چک دے باشندے ہو سات چک دے رہن والے ہو اسی جد حضور غوث اعظم رحمت اللہ علیہ حضرت عبدالقادر جیلانی دی شان بیان کردے ہوں کدی اسی ڈبے بیڑے دی گل کرنے ہوں کدی غوث اعظم دی ایک کرامت بیان کرنے ہوں کدی دوجی کرامت بیان کرنے ہوں اللہ دے نیکاں لوگاں دیا کرامات جدو بیان کرنے ہوں لوگ سانو تانے دیندے نے لوگ سانو مینے دیندے نے کہندے نے یار اے ڈبا بیڑا تار دیتا اے فلاں جگہ تے فلاں ہو گیا ساڈے مننے چ گل نہیں آندی میں کہ اللہ دا قرآن کہندا ہے انا آتی کبھی قبل ان یرتد الیک طرفک اللہ دا قرآن کہندا ہے اے کرامت اللہ دے قرآن نے بیان کی تھی لا ریب کتاب بیان کی تھی منبع نور و ہدایت کتاب بیان کی تھی کیڑی کرامت بیان کی تھی سلیمان پیغمبر اللہ دا نبی جلوہ گر نے اعلان فرمایا کیڑا بندہ تخت لے کے آوے آس بن برخیا اے آنکھ چپکن تو پہلے شہزادی بلقیس دا تخت اینے پیرے لگے وچوں اس ملکہ دا اس شہزادی دا تخت ملک سبا تو چکیا تے چک کے نبی دے قدماں وچ دھر دیتا عقل نہیں سی مندے پر جتھے عقل دی ہاتھ آ جائے اوتھے ولی دی کرامت آغاز ہوندا ہے عقل دی حد آ جائے اے تے اے سلیمان پیغمبر دا امتی ہن آؤ میرے مصطفیٰ دے امتی دی کی شان ہوے گی آکھے گا جی اس امتی اندر فرق کیوں ہے اللہ کریم نے لوگوں بندیاں ورگے بندے نہیں بنائے حسن ورگا حسن نہیں دیتا جمال ورگا جمال نہیں بنایا خالق کے کائنات نے کمال ورگا کمال نہیں دیتا رب کائنات نے نبیاں نو نبوتاں دتیاں رسولاں نو رسالتاں دتیاں انہاں دے مدارج رکھے اونا دے مراتب رکھے نفس نبوت اندر نبی سارے برابر نے نفس رسالت اندر جویں رسول سارے برابر نے پر سارے نبی بھی ایک جے نہیں خالق کے کائنات نے سارے رسولاں نو اکو جہا مقام نہیں دے کے بھیجیا سارے رسولاں نو اکو جا مقام دے کے نہیں بھیجیا آکھیں گا بدر شاہ دلیل کی اللہ دا قرآن پیش کرنا اللہ فرماندا تلک الرسل فضلنا بعدہم علی بعد اللہ فرماندا اے رسول نے دل کا اس میں اشارہ ہے اشارہ بعید رسول رسول دی جمع ہے فرمایا اے رسول نے فضلنا بعدہم علی بعد اساں بعضیاں نو بعضیاں تے فضیلت دے دتی ہے بعضیاں نو بعضیاں تے درجہ دے دیتا ہے بعضیاں نو بعضیاں تے شان عطا کر دیتی ہے ساریاں نو ایک جہا نہیں بنایا کسے نو کسے تے کوئی فضیلت دیتی کسے نو کسے تے کوئی مقام دیتا میں کہ مولا کنج دا اگے قرآن آخدا منہم من کلم اللہ وچوں کوئی ہووے جدے نال اللہ نے کلام کیتا ہے ہر کسے نال نہیں نہ کیتا گل سمجھ چاہیے ہر کسے نال کلام نہیں کیتا انہاں وچوں کوئی ہووے جدے نال اللہ نے کلام کیتا ہے میں کہا مولا ہر کسے نو ایک جہا درجہ نہیں فرمایا ہاں ایک جہا درجہ نہیں انہاں وچوں ہووے جدے نال میں کلام بھی کیتا ہے پھر ایک کو بھی شان والا ہے میں کہا کہ اللہ فرماندا ورفع بعدہم جنہوں سارے تے درجوں بلندیاں عطا کر دیتیاں نے کنوں سارے تو درجوں بلندیاں عطا کیتیاں نے وہ جانے کائنات شان کائنات اصل کائنات روح کائنات مصدر کائنات صدر کائنات باعث وجہ تخلیق کائنات ارے بزم حسینہ نے عالم دا تاجدار میرا محمد عربی صلی اللہ علیہ وسلم اس مصطفیٰ نو سارے نبیاں دی جان بنا چھڑے آئے نبی بھی سارے ایک جائے کچھ بولو نا سبق یاد کر کے جایا کرو نبی سارے ایک جائے
نبی سارے ایک جے نہیں، رسول سارے ایک جے نہیں، نفس نبوت اندر نبی برابر نے، اصل نبوت اندر نبی ایکول نے، سارے دے سارے انج سمجھ لے سادہ کر دینا کہ نبی ہونے چ نبی سارے برابر نے، سارے نبیاں دا ادب ایک جیا کرنا ہے، انہاں دا احترام ایک جیا کرنا ہے، جویں اساتذہ ہوندے نے نا ہر استاد دا ادب کیتا جاندا ہے، استاد ہونے چ سارے برابر ہوندے نے، لیکن پرائمری ٹیچر بھی ہے، مڈل ٹیچر بھی ہے، ہائی ٹیچر بھی ہے، کالج یونیورسٹی دا لیکچرر بھی ہوندا ہے۔ ہن استاد ہونے چ جنہ ادب پرائمری دا کیتا جائے گا اونا ہائی دا کیتا جائے گا، او بھی استاد ہے، کالج والا بھی استاد ہے، استاد ہونے چ سارے برابر نے پر وظیفے ساریاں دے ایک جے نہیں ہوندے، وظیفے ساریاں دے ایک جے نہیں، کوالیفیکیشن ایک جے نہیں، استعداد ایک جے نہیں، انہاں دی ایبلٹی ایک جے نہیں، پڑھاؤن دا طریقہ میتھڈ ایک جے نہیں، انہاں دا ایجوکیشن دا لیول ایک جے نہیں، کیونکہ انہاں دے پڑھاؤن دا طریقہ وکھرا ہے، انہاں دا لیول ایک جے نہیں، اس واسطے انہاں دے وظائف بھی وکھرے نے، انہاں دی ایجوکیشن وکھری ہے، انہاں نوں جڑی حکومت فیسلٹیز دیندی وکھری ہے، تے جے کوئی آکھے پرائمری والا چونکہ تھوڑا پڑھیا ہے او دا ادب گھٹ کر لیا کرو، تے جڑا کالج یونیورسٹی دا پی ایچ ڈی اے اسلامک سکولر ہے او دا ادب زیادہ کر لیا کرو، تو آکھیں گا پاویں او پرائمری ٹیچر ادب او دا بھی ہوندا ہی کرنا جنہ یونیورسٹی والے دا کرنا ہے۔ مسئلہ سمجھ چایا؟ نفس نبوت نبی سارے برابر، کی مطلب نبی ہونے چ سارے نبی ہونے چ سارے نبی برابر، رسالت اندر سارے برابر، ادب ایک ہو جاؤ، انہاں دا احترام ایک ہو جاؤ، لیکن شان اللہ ایک جہی نہیں دیتی، مقام ایک جہا نہیں دیتا، کسے نو کلیم بنایا ہے، کسے نو ذبیح بنایا ہے، سوکھی اپنی بولی لے لے، کسے نو آدم پیغمبر سینا، اللہ فرمایا تینو صفی اللہ بنا دیتا ہے، موسیٰ نبی آئے تینو کلیم اللہ بنا دیتا ہے، اسماعیل نبی آئے تینو ذبیح اللہ بنا دیتا ہے، سونیا تینو نجی اللہ بنا دیتا ہے، کوئی اللہ دا پیغمبر آیا خلیل اللہ بنا دیتا ہے، کوئی اللہ دا نبی آیا انہوں روح اللہ بنا دیتا ہے، ایک سارے نبیاں دا سردار آیا فرمایا کملی والیا تینو حبیب اللہ بنا دیتا ہے۔ لمبا چکر پیچھے تینوں لے جان واسطے گل مسئلہ سمجھان واسطے کیتا سی، نبیاں دے درجے ایک جے نہیں آؤ، پھر ہن امتیاں دے درجے سن، پھر لمبا چکر کٹ کے پیچھے لے کے جاواں، اج وقت نال آن دا تیرا مدعا پورا ہوے، تینوں سمجھانا چاہنا ساریاں دے درجے ایک نہیں، بندے سارے ویکھن نوں اکو جے ہوندے نے، شان ایک جہی نہیں ہوندی، مقام ایک جہا نہیں ہوندا، اوے جدوں جنت اندر بھی جانا ہے اوتھے بھی اکو جہا مقام نہیں ہوے گا، کوئی جنت الفردوس وچ بیٹھے ہون گے، کوئی نبیاں دے پڑوس وچ بیٹھے ہون گے، کوئی کلیم اللہ دا گوانڈی ہوئے گا، کوئی ذبیح اللہ دا گوانڈی ہوئے گا، کوئی نجی اللہ دا گوانڈی ہوئے گا، کوئی نبیاں دے پڑوسی ہون گے، کوئی صحابہ دے گوانڈی ہون گے، صدقے جاواں کوئی غوث پاک دے نال بیٹھا ہوئے گا، کوئی غوث پاک نال بیٹھا ہوئے گا، کوئی داتا علی اجویری نال بیٹھا ہوئے گا، لوگوں صدقے جاواں۔ ہن جدوں نبیاں دے درجے ایک جے نہیں، انہاں دے مدارج ایک جے نہیں، انہاں دے مراتب ایک جے نہیں، اللہ نے فرق و فرقی شاناں دتیاں نے، انہاں دیاں شاناں وچ اللہ نے ڈیوائیڈ کر دتا شاناں نو، مقام نو، اے دی اے شان ہے، ایس عزت والے دی اے شان ہے۔ آؤ ہن ویکھیے نبیاں دا مقام تے ایک جہا نہیں، انہاں دے تے درجے نے، انہاں نبیاں دے امتاں دا کی عالم ہے، امتیاں دی شان کنج دیئے، اللہ دا قرآن آخدہ کنتم خیر امت اخرجت للناس، فرمایا اے امت مصطفیٰ تسی ساری امتاں نالوں شان والی ہو، کنتم ہیں جی تساں جڑے ہو سارے نبیاں دی جنیاں امتاں نے تہاڈی شان اونچی ہے۔ میں کہا مولا کیوں؟ فرمایا انہاں دا نبی جو اونچی شان والا ہے، اے نسبت نے انہاں نوں اونچا کر دیتا ہے۔ ہن اے جڑی امت اسی ساڈی ہے، جڑی اسی امت ہاں، باقی امتاں نالوں اعلیٰ ہو گئی نا، باقی امتاں ساڈے نال بولو بولو مسئلہ سمجھ آ گیا، باقی امتاں ساڈے نال نہیں رلدیاں تے ساڈے نبی نال باقی نبیاں دی شان نہیں رلدی۔ ہن اس امت دے صحابی باقی امتاں دے صحابیاں نالوں اعلی شان والے ہو گئے،
میں دھیرے دھیرے تینوں اس جگہ تے لے کے جا رہا ہوں اس مرحلے اندر لے کے جا رہا ہوں جتھے تینوں گل سمجھانی ہے ہن سمجھ آ گئی امتاں دی شان ایک جئی نہیں نبیاں دی شان ایک جئی نہیں رسولاں دی شان ایک جئی نہیں افراد دی شان ایک جئی نہیں جویں ساڈا نبی باقی نبیاں تو اونچی شان لے کے آیا ہے امت مصطفیٰ باقی امتاں تو اونچی شان لے کے آئی اس امت دے اندر میرے نبی دے صحابہ دی شان باقی نبیاں دے صحابہ نالوں اعلی ہو گئی اس امت دے تابعین دی شان باقی امتاں دے تابعین تو اعلی ہو گئی تے اس امت دے ولیاں دی شان باقی امتاں دے ولیاں نالوں اعلی ہو گئی اے گل سمجھانی سی تے میں ابتدا کیتی ہے سلیمان پیغمبر کچاری لگی ہوئی ہے کیڑا بندہ تخت لے کے آئے گا گل یاد ہے بولو بولو گل ابتدا ایتھوں کیتی نا میں سلیمان پیغمبر اللہ دے نبی اعلان کیتا کیڑا بندہ تخت لے کے آئے گا اللہ دے نبی دا ایک بندہ اٹھیا شاگرد تصوف دا علم رکھن والا طریقت دا علم رکھن والا نبی دا شاگرد بھی ہے نبی دا صحابی بھی ہے تے نبی دی بارگاہ وچ بیٹھن والا اللہ دا ولی بھی ہے تے کتاب دا علم رکھن والے انہیں آکھیا میں لے کے آواں گا کنے چہرے چ لے کے آواں گا میں کوئی اس پہاڑ ورگے چنترا تھوڑی کرنا ہے کہ سونیا محفل مکن تک میں لے کے آ جاواں گا فرمایا سونیا تو آنکھ بند کر آنکھ ٹو کے واپس کھولے گا تخت تیرے قدماں وچ آ جائے گا ایسی امتی سلیمان پیغمبر دا ایسی صحابی سلیمان پیغمبر دا ایسی ولی حضرت سلیمان پیغمبر دے امت دا ہن سن میرے مصطفیٰ دے امتیاں دی کی شان ہوئے گی ہائے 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 میرے مصطفیٰ دی امتیاں دی کی شان ہوئے گی میرے نبی دے صحابہ دی کی شان ہوئے گی میرے نبی دے امت دے ولیاں دی کی شان ہوئے گی کیونکہ نبی کمال والا ہے نبی دے امتی کمال والے نے ہر ولی اپنے نبی دی شان دا مظہر ہوندا ہے ابھی مسئلہ سمجھ ہر نبی اللہ دی شان دی دلیل بن کے آندا ہے برہان بن کے آندا ہے ہر نبی اگر نبی آگے لوگاں نو حکم دیندا نا آکھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لوکی کہندے کیوں منی اللہ تو علاوہ کوئی الہ نہیں نبی انہاں نو معجزہ وکھاندا ہے لوکی انگشتے بدنداں ہو جاندے نے لوکاں نو سمجھاندا ہے کہ اے ویکھو اے طاقت میں اس اللہ دی لے کے آیا ہاں جن نے مینوں اے کمال دیتا ہے جے میرا کمال تہاڈے کمالاں نال نہیں رلدا تے پھر جڑا دین والا ہے او کنی شان والا ہوے گا نبی دا معجزہ اللہ دی دلیل بن کے آندا ہے اللہ دی شان دا عکس بن کے آندا ہے اللہ دی شان دا جمال بن کے آندا ہے جھلک بن کے آندا ہے انج کہہ لو نبی اللہ دی شان دا مظہر بن کے آندا ہے نبی وال ویکھیے تے رب یاد آ جاندا ہے این سمجھ لو نبی وال ویکھیے نبی اللہ دی شان دا مظہر بن کے آندا ہے مسئلہ سمجھ یار تے جڑا نبی ہوندا ہے اللہ دی الوہیت دی دلیل بن کے آندا ہے اللہ دی یکتائی دا پروف بن کے آندا ہے نبی وال ویکھیے اللہ دی شان سمجھ چاندی ہے جدوں نبی وال ویکھیے اللہ دی شان سمجھ چاندی ہے تے جڑا ولی ہوندا ہے اسے نبی دا کلمہ پڑھ کے آندا ہے چونکہ تے ولی وال ویکھیے نبی دی شان سمجھ تے آ جاندی جویں نبی وال ویکھیے رب دی شان سمجھ چاندی ہے اسی طرح ولی وال ویکھیے نبی دی شان سمجھ چاندی ہے پھر گل ریپیٹ کر دینا جملہ گل پینترا بدل کے سمجھا دینا جویں نبی رب دی شان دا مظہر ہوندا ہے جویں نبی رب دی شان دا عکس ہوندا ہے جویں نبی رب دی شان دی جھلک ہوندا ہے اسی طرح ولی اپنے نبی دی شان دا مظہر بن کے آندا ہے ایویں ولی اپنے نبی دی شان دا عکس بن کے آندا ہے اسی طرح ولی اپنے نبی دی شان دی جھلک بن کے آندا ہے پھر پینترا بدل کے گل سمجھاواں تاکہ تو سبحان اللہ اونچی آواز نہ آکھیں اوے ولی ول ویکھیے اس ولی دے نبی دی شان سامنے آ جاندی ہے جڑی امت دا ولی ہوئے گا اپنے نبی دی شان دا عکس بن کے آئے گا او ولی اپنے نبی دی چونکہ دتی ہوئی طاقت لوکاں دے سامنے رکھے گا لوکاں نو آکھے گا لوگو آؤ میرا نبی بڑی شان والا ہے میرا رسول بڑی شان والا ہے لوکی آکھن گے کیویں من لئیے کہ تیرا نبی بڑی شان والا ہے ولی پھر کوئی ایسا کمال وکھائے گا اپنی طاقت دا اظہار کرے گا اپنی قوت وکھائے گا جنوں اسی عام عوام اپنی بولی اندر کرامت کہنے ہیں جدوں او کمال وکھا
وکھائے گا لوکی او دے کمال نو منن گے آکھے گا ویکھیا اے کمال میرا دتا نہیں ہے اے میرے نبی دے کمال دا عکس تہاڈے اگے رکھ چھڑے نبی دا میں پینترے بدل کے انداز بدل کے گفتگو دا سٹائل بدل کے تینوں مسئلہ سمجھانا چاہنا اوہ ولی وال ویکھیے نبی دی شان دا مظہر ہوندا ہے تے ہر نبی رب دی شان دا مظہر ہے تے ہر ولی اپنے نبی دی شان دا عکس بن کے آندا ہے جملہ یاد کر ہر ولی اپنے نبی دی شان دا مظہر بن کے آندا ہے جڑا سلیمان پیغمبر دا ولی ہوئے گا جدو کوئی کرامت وکھائے گا اپنے نبی دی شان والی اشارہ کرے گا پیغمبر خلیل اللہ دا ولی ہوئے گا جدو کوئی کرامت وکھائے گا لوکی خلیل اللہ دی شان نو سلام کرنگے جدو کوئی موسیٰ کلیم اللہ دا امتی ولی ہوئے گا جدو کرامت وکھائے گا لوگوں طاقتیں کلیم اللہ دا پتہ لگ جائے گا کسی نو طاقت خلیل اللہ دا پتہ لگ جائے گا وہ جدو محبوب سبحانی آئے گا کتب ربانی آئے گا شیخ طریقت آئے گا حسنی سید آئے گا حسینی سید آئے گا مولا علی دا پتر آئے گا 11ویں والا پیر آئے گا وہ جدو ڈبا پیڑا تارے گا وہ دی شان میرے مصطفیٰ دی طاقت اعلان ہر ولی اپنے نبی دی شان دا عکس بن کے آندا ہے مسئلہ سمجھ چاہ گیا خطاب اس مرحلے اندر لے آواں کہ سلیمان پیغمبر دا امتی اٹھ کے آکھے آنکھ چبک تختے آ جائے گا تیری گل سمجھ چاہ جائے اللہ دا قرآن بنیاد دیندے اس کرامت دی دلیل دیندہ جائے کوئی آنکھے کرامت کتھے لکھی ہے انہوں نے آکھیا کرو سورۃ النمل آیت نمبر 40 پڑھ لے ایدہ سیاق و سباق پڑھ لے تینوں پتہ لگ جائے گا اللہ کریم نے کرامت دا اعلان اللہ نے لا ریب قرآن اندر کر چھڑے آئے لا ریب کتا کتاب اندر بہت ساریاں اور بھی بہت سارے اشارے دے سکنو لیکن ایتھے انی گل کر کے اگے ٹرنا کیونکہ نبی اللہ دی شان دا اعلان کردا ہے ولی اپنے نبی دی شان دا اعلان کردا ہے ہن اے تے شان دا اعلان کیتا سلیمان پیغمبر دا اس آصف بن برخیا نے آج حضور غوث الاعظم حضرت عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اللہ دا ایسا ولی ہے میرے مصطفیٰ دا امتی ہے میرے مصطفیٰ دا امتی حسنی حسینی سید صدقے جاواں آپ بازار چوں ننگے جاندے ایک کرسچین ایک مسلمان تے عیسائی آپس اندر مناظرہ پہ کردے نے ڈیبیٹ پہ چل دیئے آپس اندر بحث پہ چل دیئے وہ عیسائی کہندہ ہے اللہ نے میرے نبی دی شان بڑی اعلیٰ کر دیتی ہے مسلمان کہندہ ہے نہیں میرا مصطفیٰ تے نبیاں دا امام بڑھ کے آگیا ہے وہ اپنی دلیل دے جاندہ ہے وہ اپنی دلیل دے جاندہ ہے بعضوں نکمے ہوندے نے میں پھٹیاں تے بیاہ کے سنگ گڑائی رکھ دینے دلیل کوئی نہیں ہوندی گل دلیل نال پئی ہوندی سی میرے غوث پاک اتھو دی گزرے میں عرض پیا کرنا کہ سلیمان پیغمبر دا امتی سی انہیں تخت لے آندہ اکھ چپکن تو پہلے میرے مصطفیٰ دا امتی میرے غوث دی کی طاقت ہے ہر ولی اپنے نبی دی شان دا عکس ہوتا ہے ٹھیک ہے بھئی ہر ولی اپنے نبی دی شان دا عکس ہوتا ہے آج میرے مصطفیٰ دی شان دا مظہر بن کے آن والا مصطفیٰ دی شان دا لوگوں برہان بن کے آن والا دلیل بن کے آن والا مصطفیٰ دی شان دا آئینہ دار بن کے آن والا جمال مصطفیٰ کمال مصطفیٰ میرے مصطفیٰ دے رتبے دا مظہر بن کے آن والا میرے غوث دا اتھوں دی گزر ہویا تو میں بندے بیعث پہ کر دینے ایک کہندہ میرا نبی عیسیٰ روح اللہ شان آلے دوجا کہندہ میرا مصطفیٰ شان آلے میرے غوث دی نظر جو پہ فرمایا تہاڈے کول دلیل کی ہے وہ کہندہ ہے عیسیٰ روح اللہ ساڈا جڑا نبی سی
مردیاں نو زندہ کر چھڑدا سی تے جے تہاڈے نبی نے کسے مردے نو زندہ کیتا ہوئے تے میں تہاڈے نبی دا کلمہ پڑھن لئی تیار کھلوتا ہویا ہاں صدقے جاواں علی دا پتر سی نا علی دا خاندان سی نا حسنی حسینی سید سی نا فرمایا میں نبی نہیں نبی دا صحابی بھی نہیں میں نبی دا امتی ہاں کہ مردہ زندہ کر کے بھی کھا دے ماں تینوں پوچھنا ماں میرے نبی دا کلمہ پڑھ لے گا میرے نبی دا کلمہ پڑھ لے گا دسنا سی نا میں مصطفیٰ دا شان دا مظہر بن کے آیا مصطفیٰ دی شان دا عکس بن کے آیا جدو میں کوئی کمال بھی کھاواں گا تے شان مصطفیٰ دا اعلان ہوئے گا میں جدو کوئی کرامت بھی کھاواں گا مصطفیٰ دی طاقت دا اظہار ہوئے گا پر میں چل میرے نال قبرستان دے اندر لے کے ٹر گیا انہیں جا کے سب تو پرانی قبر تے جا کے ہاتھ لایا انہیں آکھا اے بندہ جے اٹھا دے تے میں تینوں منن لی تیار ہوں میرے غوث پاک فرمایا اے بندہ بڑا پرانا دنیا تو گیا ہے تے گویا جے آنکھیں تے پھر گاندہ وجاندہ ہی وار آئے گا گاندہ وجاندہ ہی اور میں گاندہ وجاندہ ہی باہر آئے گا میرے غوث پاک نے اس قبر نو ٹھڈا ماریا فرمایا اٹھ بے اذن اللہ اللہ دے حکم نال اٹھ قبر پھٹ گئی بندہ باہر آ گیا جدو بندہ باہر آیا ہے بندہ باہر آئے میرے غوث پاک کھلوتے ہوئے شان مصطفیٰ دا اظہار ہویا ہے طاقت مصطفیٰ دا اظہار ہویا ہے ولی اپنے نبی دی شان دا عکس ہوندا ہے اپنے نبی دی شان دا مظہر ہوندا ہے اپنے نبی دے کمالات دا آئینہ دار ہوندا ہے جدو مردہ باہر آیا کدی مردے ول تک دے کدی میرے غوث ول تک دے تے بے ساختہ زبان دے جاری ہوندا ہے کہندا سونیا تیری کرامت تک میں ایمان لے آیا جس نبی دا امتی مردیاں نو زندہ کر سکدا ہے وہ نبی کدی جھوٹا نہیں ہو سکدا او کرامت سی سلیمان پیغمبر دے امتی دی آصف بن برخیہ دی تخت لے آندہ اے کرامت اور طاقت سی میرے مصطفیٰ دے امتی دی بھئی ہر ولی اپنے نبی دی شان دا مظہر ہوندہ ہے نا تے ہر نبی اللہ دی الوہیت دی برہان بن کے آندہ ہے نا تے صدقے جاواں امام الانبیاء مدینے دے تاجدار تیرا تے میرا نبی کیڑی شان دا مالک ہے اس شان دا اظہار کرے میرا غوث اوے ڈبے بیڑے کدی تار دا جے میں واقعات وال چلا جاواں تے وقت جمعے دا ختم ہو گیا جماعت دا ویلا ہون والے میں بس اینی گل کر کے خطاب نو اختتام دی طرف لے کے آنا میرا نبی کیڑی شان والے کیڑے مقام والے کہ میرے نبی دی شان دا جڑا عکس بن کے ولی آندا ہے او ٹھڈا ماردا ہے قبر وچوں بندے نو جلا بخشدا ہے میں جدوں نظر جو ماری ایک دن ایسا آیا امام الانبیاء مدینے دے تاجدار جلوہ کرنے ایک بندہ میرے نبی دی بارگاہ وچ آ گیا عرض کردا یا رسول اللہ یا حبیب اللہ نبی نبوت لئی معجزہ دلیل ہوندی ہے فرمایا کی ویکھنا چاہنا ہے اچھی آکھو سبحان اللہ جس نبی دی شان دا مظہر غوث پاک سی نا اس نبی دی طاقت کنی ہائے ہائے انہیں آکھیا کی میرے آقا نے فرمایا کی ویکھنا چاہنا ہے انہیں آکھیا سونے آؤ جڑا درخت ہے نا انہوں آکھو کہ ٹور کے اشارہ کرو تہاڈی بارگاہ وچ آ جائے ہائے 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 انہوں درخت نو آکھو تہاڈی بارگاہ اندر ٹر کے آ جائے امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا آپ ہی جا کے اس درخت نو کہہ دے تیرے کول تیری گل جا کے انہوں آکھی تینوں اللہ دا نبی پیا بلاندا ہے ہن بندہ ٹریا جاندا ہوے گا میں کیا سوچدا بھی جاندا ہوے گا سنیا نبی دا دینا ہے او سنے گا کیویں ویکھے گا کیویں اگوں بولے گا کیویں تسی تے کہندے ہو
میرا نبی تے درختاں وچ جان پا دیندا ہے ہائے ہائے ہن موضوع دوجے پاسے ٹر جائے گا تے دلیل منگے گا حی الموتى باذن اللہ عیسیٰ پیغمبر نے کہا سی میں ہاتھ لانا مردیاں نو حیات دے دینا قرآن نے جو دلیلاں بڑیاں چونکہ وقت ہو گیا گل نہیں پہ کرنا حضرت عزیر پیغمبر دی گل شروع کراں سورۃ البقرہ دے اندر رب ارنی کیف تحیی الموتى تے گل کراں تے تینوں پتہ لگے نبی اللہ دے اذن نال ہاتھ لان تے مردیاں نو جلا بخش دینے حیات دیندے نے وہ گل ایک پاسے رہ گئی انہیں جا کے جس ویلے درخت نو ہن سینے آ دینا سات چک دے باشندے جامع مسجد اقصی وچ بیٹھن والے ایک سوال رکھنا درخت تے کدی کسے نے کان ویکھے ہون اکھاں ویکھیاں ہون زبان ویکھی ہوئے جدوں میرے نبی نو آکھیا جا کے اس درخت نو کہہ دے تینوں اللہ دا نبی بلاندا ہے تے لوکاں نو دسنا سی او جڑا میرا پتر آوے غوث 11ویں والا آوے ٹھڈا مارے مردہ باہر آ جاندا ہے کیونکہ مصطفیٰ دی شان دا مظہر بن کے ولی آیا ہے تے میری شان ہے وے میں تے درختاں نو کن دے دینا وا درختاں نو زبان دے دینا وا درختاں نو بصارت دے دینا وا اے بے جانا وچ جان دے دینا وا کیوں دے دینا وا کہ ہر نبی اللہ دی شان دی دلیل بن کے ہر نبی آئے یا تے شرکی ہو گیا نا ویکھو یا تے جان اللہ نے دینی ہے نا بدر شاہ اسی ایسا نہیں کہنے ہیں تسی سنی بڑی شرک دیاں گلاں کر دیو میں کہا نبی اللہ دی شان دی دلیل بن کے آندا ہے آگے کیویں میں کہا نبی کہندا لوگو لا الہ الا اللہ لا الہ الا اللہ تے سی جا طریقہ لوکی کہندے اسی نہیں مندے تیرے کول دلیل کی ہے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں نبی انگلی دا اشارہ کر کے چاند توڑ دائے پھر جوڑ دائے سورج مغرب تو اثر تے ٹوڑ دائے درختاں نو اپنے وال ٹوڑ دائے پھر پیچھے موڑ دائے تے پوچھدا دسو ہوئے تواڈے وچ کسے وچ نہ کمال ہے وے لوکی کہندے نہیں جدوں لوگ کہندے نہ نہیں پھر نبی لوکاں نو یقین دلاندا ہے اے ویکھو میں اللہ دا نبی ہاں اللہ دا رسول آئے اللہ دے ایک ہون دی دلیل بن کے آیا ماں کہ اللہ دی طاقت ویکھنی ہے تے مصطفیٰ تانو اللہ دیا طاقتاں دا اظہار کر کے دس تو سا رب تے نہیں نہ ویکھیا بولو تو صحیح کسے ویکھیا نہیں ویکھیا نا اللہ اپنی شان دا اظہار نبیاں چو کردا جاؤ میرے نبیو جا کے میری طاقت دے اعلان کرو دسو لوکاں نو اسی او دے بھیجے ہوئے آئے ہیں جے او دا کمال ویکھنا تے ساڈے وچوں ویکھو جے او دا دتا کمال ایڈی شان والا ہے تے پھر وہ آپ کتنی شان والا ہوئے گا ہائے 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 ہن گل سمجھ چاہی نا میرے نبی نے فرمایا جا جا کے اس درخت نوں جا کے کہہ دے تینوں محمد عربی پیا بلاندا ہے محمد عربی پیا بلاندا ہے صلی اللہ علیہ وسلم ہن بندہ جدوں ٹریا ہوے گا بدر شاہ نے اکھاں پلکاں دے بوئے بند کیتے بڑی محبت نال ویکھیا بڑے عشق نال ویکھیا بندہ کملا تھوڑا سی جان والا عقل مند سی شعور نبی دی بارگاہ جان والا او نبوت واسطے معجزہ جڑا بندہ پیا منگدا ہے او دا عقل فہم ادراک دا لیول کی ہوئے گا جدوں ٹریا جاندا ہوئے گا سوچدا ہوئے گا ہن میں جا کے درخت نوں یہ گل آکھنی بھئی چنگا بھلا بندہ کوئی پڑھیا لکھیا ہوئے کسی درخت نہ کھلوتا گلاں کردا تساں آکھنا کملا ہے اینو مینٹل ہاسپٹل داخل کرا دو بھی درختاں نہ بھی کسے گلاں کیتیاں یہ حقیقت ہے جی ہے نا بھی دیوار وال کھلو کے نا گلاں کرن لگ پو لوکاں آکھنا نا کملا اینو لے جاؤ پھڑ کے یہ مسجد وچ آن دے قابل نہیں یہ درختاں نہ گلاں کردا یار کدی درخت کسے بول دے ویکھے بندہ ٹرے آ جاندا ہے جا کے درخت کول جا کے جدوں آکھے گا تینوں اللہ دے نبی آکھیا آ جا میری بارگاہ اندر ہن جدوں ٹرے آ جاندا ہے درخت وال جاندا ہے میں صدقے جاواں میرے مصطفیٰ نے لوکاں نوں اپنی طاقت دسی کہ میں اللہ دی الوہیت دی دلیل بن کے آیا وا لوکاں نوں دسنا ہے کہ میں جماعت دا نبی بن کے آیا وا حیوانات دا نبی بن کے آیا وا نباتات دا نبی بن کے آیا وا لوگو عالم عرب دا نبی بن کے آیا وا پہلے نبی دی شان سن لو پھر نبی دی امت دے ولی غوث پاک دا مقام سمجھ جا پھر
سمجھ چاہے گا کہ ڈبا بیڑا کیویں تردا ہے، پھر سمجھ چاہے گا مردیاں نو زندہ کیویں کردا ہے، کہ کیونکہ ہر ولی اپنی نبی دی شان دا عکس ہوندا ہے۔ پہلے تے نبی دی شان سمجھ، میرے نبی نے درخت وال ٹوریا جاؤ نہیں جا کے کہہ دے تینوں تیرا نبی بلاندا ہے، تاکہ جگ نو پتہ لگ جائے کہ میں شمس و قمر دا نبی بن کے آیا ہوں، شجر و حجر دا نبی بن کے آیا ہوں، بحر و بر دا نبی بن کے آیا ہوں، برگ و ثمر دا نبی بن کے آیا ہوں، جنوں انس دا نبی بن کے آیا ہوں، رضوان جنت دا نبی بن کے آیا ہوں، غلمان جنت دا نبی بن کے آیا ہوں، میں کہکشاواں دا نبی کہکشاواں دا نبی آئے، آبشاراں دا نبی آئے، کوہساراں دا نبی آئے، ریگزاراں دا نبی آئے۔ عالم جمادات نو پوچھ لو، عالم نباتات نو پوچھ لو، عالم حیوانات نو پوچھ لو، اینا ساریاں نو پوچھو، عالم عرب نو پوچھو، عالم عجم نو پوچھو، عالم بشریت نو پوچھو، عالم نورانیت نو پوچھو، اور جتے جتے تک خدا دی خدائی ہے، میرے محمد عربی دی بادشاہ نبی تے ایڈی شان آلہ تے تینو غوث پاک 11ویں والے دا ڈبا بیڑا آجے بھی سمجھ نہیں آیا۔ ولی نبی دی شان دا یہ دے تو سادہ طریقہ بھئی وہ خطیب ہی نہیں ہوندا جڑا مجمع دے ذہنی لیول نو چیک کر کے گل نہ سمجھا سکے۔ میں کہنا تقریر دا فائدہ نہیں، مشکل لینگویج، مشکل زبان، مشکل انداز ہوئے، مجمع دے ذہنی لیول نو سامنے رکھ کے مشکل مسئلہ سمجھا کے آسان کر دیو، نبی دا دین لوکاں لئی آسان کر دیو۔ عرض پیا کرنا ولی اپنے نبی دی شان دا مظہر ہوندا ہے، صدقے جاواں نبی نے جدوں آکھیا نا اونوں جا کے درخت نو آکھ تیرا نبی تینوں بلاندا ہے، جدوں جا کے درخت نو آکھیا ہن درخت سجے ہلیا پھر کھبے ہلیا اگے پیچھے ہو لارا لے، شاید گل بڑے عشق والی ہے، بڑے محبت والی ہے، تے شاید گل تیرے اتوں دی گزر جائے، جدو درخت نو پتہ لگا ہوئے گا میرے مکی مدنی عربی ماہی ڈھولن دا مینوں سن آیا گیا ہے۔ آئے کتھوں لے آواں یار بولی، اللہ کرے فیصلہ باز ٹھنڈ ختم ہو جائے دھوپ نکلے، کیڑا مریض بیٹھے ہیں انہوں میرے نبی دا اللہ کرے آنکھ لگے سانو ساڑے نبی دا بلاوا آیا جائے، او دے تے بھاگ جاگ پے، او دے تے بخت جاگ پے۔ ایک عاشق نے اسے ویلے نقشہ کھچیا کہندا کھلی رکھیے میں نینا والی باری، کھلی رکھیے میں نینا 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 والی باری، باری کھلی رکھیے میں نینا والی باری، اڈیگ میلو عربے دے کھلی۔ جب میرے نام مل کے پڑھو گے نا تو ذوق بڑا بنے گا۔ درخت نو جدو سنے آیا تینوں تیرے یار نے بلایا ہے، کھلی درخت دوڑ کے سجے کھبے لیا اپنے نبی ال ٹریا، او نبی جنوں ویکھیا بندہ صحابی بن جاوندا، ایمان دیاں نظراں نال جدوں ٹریا ہوے گا، عشق نال ٹریا ہوے گا، کھلی رکھیے میں نینا والی باری، اڈیگ میلو عربی دے کھلی رکھیے، یک نگاہیں گاہیں گاہیں از تو پھیلے پنج تن، یک نگاہیں گاہیں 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 از تو پھیلے پنج تن، پاویں چنگیاں چنگی چنگیاں مندیاں، پاویں چنگیاں پاویں مندیاں، پاویں چنگے مندے چنگے مندی چنگیاں، پاویں مندیاں، پر آقا تیری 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 بندیاں
چنگیاں پاویں مندیاں چنگیاں مندیاں چنگیاں پاویں مندیاں چنگی کیونکہ تیری شان وے بلغ العلا بکمالہ کاشفت جا بجمالہ بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ علیہ وآلہ پاویں چنگیاں پاویں مندیاں پاویں چنگیاں پاویں مندیاں میں آقا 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 میں آقا تیری بندیاں کھلی رکھیے میں نیلا والی باری اڈیک مینو عربے دے کھلی رکھی آکھی سونے نو وائے نی آکھی سونے نو وائے نی جے تیرا گزر ہوئے جے تیرا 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 جے تیرا گزر ہووے میں مر کے بھی نہیں مردہ آقا جے تیری نظر اللہ خوش رکھے یار میں مر کے بھی نہیں مردہ نہیں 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 مردہ نہیں مردہ جے آقا تیری نظر ہوئے کھلی رکھیے میں نینا والی باری اڈیک مینو عربی دے کدوں آوے گی اے سونے دی سواری سواری کدوں آوے گی سونے دی سواری میں تینج کہہ دینا ہونے آوے گی اوے ہونے آوے گی میرے ماہی دی سواری ہونے آوے گے آوے ہونے آوے گی سونے دی سواری اڈیک میں نے عربی دے کھلی رکھیے آج دل میرا ٹھک ٹھک وجدا قرار لوکو اج دا او دے آن دا قرار لوکو اج دا او دے آن دا قرار لوکو اج دا کدوں آوے گی سونے دی سواری رات لگیے رات لگیے اڈیک وچ ساری اڈیک مینو ماہی دے رات لگیے رات لگیے رات لگیے اڈیک وچ ساری اڈیک مینو ماہی دے کدوں آوے گی درخت نو جا کے انہیں آکھیا جا تینوں تیرا نبی بلاندا درخت جھومیا ہوئے گا میں ایک منظر کشی کیتی سی کیونکہ تساں ماشاءاللہ سور دے شائق لوگ ہو تے میں تھوڑا تھوڑا پیچھے ہٹ کے تانوں تربیت پیا کرنا بھی اینو تقریر آکھدے نے اینو خطاب کہندے نے پھر مینوں مجبوری نال
پھر تواڈے ڈگر تے چل کے پڑھنا پੈ ہی جاندا ہے بھی اللہ کرے میرے نال سارے رل کے چلن اے ساڈا ذوق ہے اسی سرکار دی شان چلو کسے رنگ وچ بندہ پڑھے تے صحیح پڑھدا ہی سونا لگدا ہے درخت نو جا کے آکھیا تینو اللہ دا نبی پیا بلاندا رسول پیا بلاندا جدو درخت ٹریا ہوئے گا اینا لمبا چکر کٹیا درخت دے عشق دی او دے جذبات دی او دے ایموشن دا میں تیرے اگے ایکسپلین کیتا ہے او دا کیسا ہوئے گا منظر کشی بدر شاہ نو تے ویسے انجی لگیا پلکاں دے بوئے ٹھو کے ویکھیا درخت سجے ہی لیا کھبے ہی لیا کسے آکھیا جڑاں نو ہلایا اگے ٹرن لئی نہیں بدر شاہ نو انج لگیا درخت عشق تے رقص کرن لگ پیا او عشق جھومن لگ پیا او بھی جھومیا سجے کھبے جھومیا انہیں آکھیا میرے یار دا بلاوا آ گیا میرے یار دا سنیا آ گیا آکھے گا دلیل کتھے وے جدو میرا نبی براق تے بیٹھیا براق بھی نچن لگ پیا رقص کرن لگ پیا تصوف دے اندر نچن دا لفظ رقص کرن دا لفظ وجد دے معنیاں وچ سمجھ لائے وجد دے معنیاں وچ سمجھ لائے جھومن دے معنیاں وچ سمجھ لائے اینو اپنی تہذیب اندر ڈھال لے اونے بھی انج جدوں چھلانگاں لائیاں عشق دے اندر پپاں پار ہلیا نا جبریل دبکا مارے او کیوں پیا ہلنا ہے تیرے تے مصطفیٰ سواری کرنا لے انہیں آکھیا جھومانا تے کی کروں اج نبیاں دا امام میرے تے سوار ہون والا میں عشق تے سمجھانا میں جھومانا میں کی کراں میں جھومانا تے کی کراں مینوں تے وجد آ گیا بختاں تے پیا نازام اوتھے او ہلیا اوتر میرا نبی پہاڑ تے پیر رکھیا تے جبل احد بھی رقص کرن لگ پیا نبی نے ٹھڈا ماریا اوے رک جا تینوں نہیں پتا تیرے تے نبی صدیق تے دو شہید موجود نے پہاڑ رک گیا او بھی رقص کردا سی او بھی جھومدا سی میں صدقے جاواں جدو درخت جا کے نبی دا سنیا گیا ہوئے گا درخت سجے ہی لے آؤ پھر کھبے ہی لے آؤ پھر نبی وال ٹر پیا ان حضور دی بارگاہ وچ جدو آیا آکے کر دے السلام علیکہ یا رسول اللہ بولی جڑی ہونے تو نماز جے پڑھنا السلام علیکہ ایوہ النبی اے نبی تیرے تے سلام ہوئے اوہی بولی ہونے بولی السلام علیکہ یا رسول اللہ سلام علیکہ یا رسول اللہ جدوں نے نبی تے سلام پڑھیا تے بندہ تے کھلوتا کدی نبی دی طاقت ویندا ہوئے گا اے رب دی قوت دی دلیل بن کے آن والا نبی ہے صدقے جاواں دی طاقت ہے او جے سینے تے درخت بھی قدماں والے آ جاندے نے تے کلے آندے نہیں نبی نال کلام کردے نے نالے سلام بھیج دے نے جدوں نے سلامی پیش کی تھی تے میرے نبی نے ہن درخت نو آکھیا واپس اپنی جگہ وال ٹر پیا درخت ہن پیچھے مڑیا بندہ کھلوتا کدی درخت ول ویکھدا ہے کدی نبی دی طاقت ول ویکھدا ہے نبی رب دی طاقت دی دلیل بن کے آندا ہے اللہ دی شان بن کے آندا ہے اللہ دی شان دا مظہر بن کے آندا ہے اونے آکھیا سونیا او جدے تے درخت سلامیاں دیندے نے او کدی جھوٹا نہیں ہو سکدا میں گواہی دینا تو اللہ دا سچا رسول بن کے آگ انہیں آکھیا میں گواہی دینا گل مک گئی یار جدے اشاریاں تے جدے پیغامات درخت چل کے آندے بھی ہون واپس جاندے بھی ہون اس نبی دی شان دا مظہر بن کے آن والا میرا پیر 11ویں آلہ ہے او پھر جدو اینی شان والا نبی ہوئے تے او شان والا ولی پھر او دی شان دا اے اعلان ہوندا ہے ہاتھ چک دے تے ڈبے پیڑے تردے نے میں واقعہ نہیں سنایا تینوں گل سمجھائی ہے ڈبے بیڑے تردے نے قبراں وچوں مردے اٹھدے نے کیونکہ ولی نبی دی شان دا اظہار کردا ہے اللہ ساڈی حاضری اپنی بارگاہ اندر درجہ قبولیت عطا فرمائے